دے حالات کی دیر مصائب و مصیبتوں در آدھری دی خصوصاً جی ٹول دنیا بانے آوزم انتنے وطنن بانے و باگانی را غلی بلاگانی را غلی دی مصیبتوں آتو آعول آو ٹول دنیا آگی لپیٹ کے دولار خلق پا خوف و حراس کے لی سشتے ہیں نشتا ہو لیکن خلق دا سی خوف و حراس کے لی حکومتوں نے دمرا چکر لی خوفوں نے حراسوں نے جو کری دی چدا خباز خلق کوئی ذہنی طور مفلوچ کری دی ذہنی طور بار ناگی چکم بدا سے وہمیان وقت جن سی وہمیان شوی دی بیماری شتا ہو کر اشتلاع والے و مستقل بیماری دا دا روزانہ چکم آنک مچولی پر بازار کی پر پولیس ہو دارے مسلمانان دا دا کرونا نا مسکم دا نہیں دا دا آگے نصیحت دی دا یو فکر آیا ہم ہم خلق و بازار لگے منڈی ہوئی دی دانو میں بندی پولیس ہو دسی خلق رستا دا دا ٹول چکم دے ہوا وبادا نقصان دے آفتون دی دے آفتون نا دے نا چکم دے آبا را گانا دے نا حفاظت دا پارا دا نا چکم دے استغفار وقت البکا دی پل گناہوں مغفرت وقت البکا دی زمان گناہوں دا مسلمان گناہوں دا گوری نکم دا سی گناہ دا جی بمس مسلمان کی نشتا کالا گانی دی کڑا کی دی کتتلن دی غیبتوں دی کدرو دی کچھ غلے دی دین پوری خندگانی دی کالیمان پوری خندگانی دی قرآن و دین آدار کے دی پوری سپکوالی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت ختم نبوت اور ناموسی رسالت پوری ٹوکی تکالی دی دی صحابہ ناموس اور آئی چکم عزت پوری ٹوکی تکالی دی ہر سڑے کے لگ ہونت سے تعلیم کڑی یا لگ ہونت سے چکم دی پویا حاصلی نظام دی پویا وی دا اللہ و دا اللہ دا رسول پویا دا چکم دے پویا رکھ کے رہی حالانکہ دا زمان عقیدہ دا چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ عاقل انسان اور دا عقل والا انسان پا دنیا کی نتیر سے میں نبر رہشی دا زمان عقیدہ دا اور کچھ رچا دا عقیدہ دی اور رچا دا عقیدہ چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ عقل والا انسان بل تیر سے میں نبر یا براشد دا عقیدہ ناروا عقیدہ دا خراب عقیدہ دا دا کفر عقیدہ دا اچھی حضور علیہ السلام منتر دن خبر کئی اور اللہ خبر دا پوئی خبر دا حکمت خبر دا عقل خبر دا دانائے خبر دا اخپل اول پکار دی کائی پر خندل پکار دی اخپل اول پکار دی من ٹوکی تکالی دی اور دارنگی منظور توری بازاروں نے کہ عرصہ خلق کئی کئی وہ جماعت کی بنا کئی جماعت کی بنا سے گئی اور روجی تراوی بنا سے گئی اور دارنگی مادی اپر رضو میچے اللہ پاک نارضا دی زمکنا خلق عمرو درون پری دی اللہ پاک دمر نارضا دی زمکنا توافن دین پری دی حج دین پری دی دا حرم شریف کے بعد پدہ روجی پمیاش کے تراوی کے لئے اور دنیا خلق بنا ٹولی دنیا در جمع کی دل آلتا کوئی بڑی رمضان مبارک کے خدمی اور دیر مزہ کی اور شیخ سدیس اور غاری سدیس اور فلان فلان بھائی کی داسی دس تلاوتن کی بیت و آگانی دن آرش ہے ختم دے اللہ پاک چکر دے ہاں حرمین تسوق پری دینا در رسول اللہ سلام سلام آئیت حضور اللہ سلام سلام تا اللہ سوق پری دینا ویتا سدیس قابل نہیں ہے تو حضور علیہ السلام علیہ السلام واشوائے حرم طریق ستا ستلو قابل نہیں نجی سرے تمر گناہ گیا نہیں لا اللہ دین پوری خندہ گیا نہیں کہیں عالمان پوری خندہ گیا نہیں کہیں مجھ پوری خندہ گیا نہیں کہیں ازان و قرآن پوری خندہ گیا نہیں کہیں تو حضور علیہ السلام عظیم شاہ رہنی پوری خندہ گیا نہیں کہ ناموں سے رسالت دا چکم دے آسے انسانیت دے آدا سمو سلمانی دا اللہ بخبہ کی گینا دا اللہ خرف دے اصل دے زمان نازک ہمان دیت لین دن پری دے کل برا تو حکومت بنا کی آو کل برا تو بنا کی دیزے کی دانسی ادرے گی اور دیزے کی دانسی ادرے گی اور سلام ماچو ہے در حضور علیہ السلام سمجھ تے اتنا سلام لاس میں لاول مسافہ دے اکڑا گناہ برا نمافشی اور گناہ برا چکم دے بے اخلاص سرہ یو بلن نفرتو نا دی سلام بوکی سر بہت خوز ہے
أعضاء نجتك يا بن الله ابن فرتنا أعضاء غني الله بغلالي الحمد لله زمان لا خلي زمان كلي دي أعضاء غني دي كده على ما أصحى ما أصحى ترى تروكي أعضاء زمان يا أخي دام تشل كنده بكرونا كم ماركش تنا وبن سبوا شيء الله كلا سلي وجه ده وبوجه ده نو كلا بكرونا اليوم داوس الدنيا فلك شمال كينا دا بكرونا ماركش ما شو لا بكرونا فلك تروس سبوا دي أعضاء عندنا ملكي نخدا حضور میں عقیدہ دا چھ مرگ ہم حق دے ودا مرگ دا پارا چھ کم سبب دے آم معلوم دے پل چھ کم دے سبب نشتا مجھ کم اللہ پاک مہر رکھنی آگا روئی برحال احتیاطی تدابیر نا شریعت دائی مخالفت نگئی احتیاطی تدابیر میں استعمال ہے او دا طریقہ مرا کے لیکن نفت دم رفضا چھ کم دے آنے شریعت مطابق چھ کم دے آنے رب لہذا اللہ پاک دے منتقوی نصیب کی استغفار وقت میں بکار دیں حضرت